سونیا من مونیا میرا تل بدل تیری واسطے میرے سونیا من مونیا میرا تل بدل تیری واسطے میری سوچ وچ تیرے تل کرے میرا ہر سخن تیری واسطے میرے سونیا من مونیا حمد بے حد مر خدائے پاک را آنکے ایمان داد مشت خاک را ہزار بار بشویم دہن ز مشک و غلاب ہنوز نام تو گفتن کمال بے ادبیست جملہ حاضرین و عشاقان مصطفیٰ و محبان صحابہ و اہل بیت کرام السلام علیکم ورحمۃ اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا نبی کریم رؤوف الرحیم سرور سینہ قلب مدینہ شب اسرا کے دولہ تاجدار عرب و عجم فخر آدم و بنی آدم امام الانبیاء خطیب الانبیاء بے کساں دے کس یتیماں دے والی غریباں دے حامی سدرہ دے ماہی عرشاں دے راہی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے اتے ہدیتاً تحفتاً نذرانتاً عقیدتاً درود و سلام پیش کرنے تو بعد دعا ہے رب کائنات حق بولن اور حق نو سمجھن اور حق دے اتے قائم دائم رہن دی توفیق عطا فرمائے۔ اج دا خطبہ جمعۃ المبارک ماہ ربیع الاخر شریف دا تیسرا جمعۃ المبارک ہے۔ دعا ہے اللہ تعالیٰ دی بارگاہ اقدس دے اندر کہ رب کائنات حق بولن اور حق نو سمجھن اور حق دے اتے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آئی دے خطبہ جمعۃ المبارک دا عنوان اسلام دا اہم رکن جہاد جہاد دی آئی دے جمعۃ المبارک دے اندر اساں فضائل بیان کرنے نے عظمت بیان کرنی ہے۔ اللہ دے قرآن مجید فرقان حمید دی روشنی دے اندر قرآن دی روح دے نال اساں جہاد دی فضیلت بیان کرنی ہے۔ دعا ہے رب کائنات دی بارگاہ اقدس دے اندر کہ میرا رب مینوں شرح صدر عطا فرمائے۔ جہاد انشاءاللہ اس موضوع نو اساں بڑے اہتمام دے نال بڑے بیان کران دے قرآن مجید فرقان حمید دیاں بہت ساری آیات مقدساتوں علی اعتار تو لگا کے ادھر لیا تار کان کر رہی ہے انہیں نالو نہ لگا باقی ساری اندھے بچ رکھ دے۔ اللہ تعالیٰ نے جہاد دے متعلق قرآن مجید فرقان حمید دے اندر جگہ جگہ تے جہاد دے فضائل اور جہاد دی طرف لوگاں نو راغب فرمایا اور حکم فرمایا جہاد دا۔ جہاد دی تعریف شریعت دی اصطلاح دے اندر اوے وے
کہ شریعت اسلامیہ دی اشاعت اور ترویج دے لئی سر بلندی دے لئی اللہ تعالیٰ دے احکامات دنیا دے اندر نافذ کرن دے لئی اعلاء کلمات اللہ اور اللہ تعالیٰ دی رضا حاصل کرن دے لئی جانی مالی لسانی ذہنی قوت اور استعداد نو وقف کرنا جہاد ہے. سمجھ آ رہی گل دی؟ اللہ دے دین دے لئی اعلاء کلمات اللہ دے لئی پھر سمجھو جہاد دی تعریف. اللہ دے دین دے لئی اعلاء کلمات اللہ دے لئی ہاں جی اسلام دی اشاعت و ترویج دے لئی تمام تر جانی مالی لسانی ذہنی قوت استعداد نو وقف کرنا اے جہاد ہے. اور جہاد دا مقصد کائنات دے اندر اللہ تعالیٰ دے بنائے ہوئے قانون دے ذریعے اللہ دے بنائے ہوئے قانون دے ذریعے انسانیت نو حقیقی انصاف تے مبنی ہر طرح دے خوف و خطرہ تو پاک امن اور سکون مہیا کرنا جس دے بنیادی حقوق صحت تعلیم اور خوراک نے. تعلیم تو مراد کسے ارے غیر دی تعلیم نہیں، کیونکہ اقبال فرماندہ دل بدل جاتے ہیں تعلیم بدل جانے سے. دل بدل جاتے ہیں. اگر تعلیم یہود و نصارہ انگریزاں دی ہوئے دی پھر دل اور ذہن و فکر وہ بالکل انگریزاں دی ترجمانی کرے دا، اور اگر تعلیم مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ہوئے دی پھر ذہن و فکر او دین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ترجمانی کرے دا. تو جس دے بنیادی حقوق کی نے تعلیم خوراک اور صحت، تاکہ ہر طرح دے خوف اور خطرے تو پاک معاشرہ ہوئے اور انسان ہر طرح دی مصروفیات نو ختم کر کے ایک توجہ اس ذات باری تعالیٰ دی طرف کر لوے. توجہ ہے، توجہ اپنی رجوع اللہ کر لوے. اللہ تعالیٰ نے قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا وَقَاتِلُوهُمْ حَتَّى لَا تَكُونَ فِتْنَةٌ وَيَكُونَ الدِّينُ لِلَّهِ. فرمایا ان سے لڑو یہاں تک کہ فتنہ ختم ہو جائے اور ایک اللہ کی عبادت ہو. فتنہ ختم ہو جائے اور ایک اللہ کی عبادت ہو. معلوم ہویا جہاد جیڑا ہوندا ہے وہ فتنیاں نو ختم کرن دے لئی ہوندا ہے. کفار اور کفار دے حامی منافقین یہ لوگ فتنہ نے. یہ لوگ کی نے؟ فتنہ نے. مولوی فتنہ نہیں، علماء فتنہ نہیں، مدارس فتنہ نہیں، بلکہ فتنہ وہ لوگ نے جڑے اسلامی عقائد و نظریات دے اتے حملے کر دے. تو قرآن دے واضح ہو گیا کہ قتل بھی فتنہ نہیں، قتل بھی فتنہ نہیں، بلکہ قتل ہوندا ہے فتنے نو ختم کرن واسطے. اس واسطے فرمایا وقاتلوہم حتی لا تکون فتنۃ ویکون الدین للہ. انہاں دے نال لڑو تاکہ فتنہ ختم ہو جائے. اللہ اکبر. آؤ میں انشاءاللہ العزیز جمعۃ المبارک دے اندر آیات قرآنی پڑھتا چلا جانا وا اور جناب نو حق وہ انشاءاللہ سمجھ آ جائے دا اور حق واضح ہو جائے دا. اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا یا ایہا الذین آمنوا خذوا حذرکم فانفروا ثبات او انفروا جمیعا. فرمایا اے لوگو اے ایمان والےو. کی فرمایا؟ کنہ دے نال اللہ مخاطب ہے؟ ایمان والیاں دے نال. اے ایمان والو اپنے ہتھیار لے لو، اپنے ہتھیار لے لو اور الگ الگ
یا دستیاں دی شکل دے اندر یا جمع ہو کے کفار دے مقابلے دے لئی نکل پڑو. کفار دے نال مقابلہ کرن دے لئی نکلو. اس سایہ مقدسہ دے اندر اللہ تبارک و تعالی نے ایک حکم نامہ جاری فرمایا ہے کہ تساں کفار دے مقابلے دے اندر ہتھیار دا استعمال کرو. کیا کرو؟ ہتھیار دا استعمال کرو. جس طرح دا دور ہوئے اس دور دے مطابق جو ہتھیار تقاضا کر دینے وہ ہتھیار استعمال کرو. ٹھیک ہے؟ حضرت صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدو جنگ یمامہ ہو رہی سی نا، اس وقت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ آپ نو ایک خط لکھیا. فرمایا جس طرح دا کفار ہتھیار استعمال کر رہے نے تساں بھی اس طرح دا ہتھیار استعمال کرو. تلوار دے مقابلے تلوار اور نیزے دے مقابلے نیزہ. سوال ہے وے قرآن دی اس آیت تو واضح ہو گیا کہ قرآن نے حکم نامہ جاری فرمایا کہ ہتھیار دا اہتمام کرو اور ہتھیار لے کے نکلو. پوری دنیا دیاں طاقتاں، حکومتاں، عیسائی، یہودی، کفار، ہندو، سکھ، وہ اپنے اپنے دفاع دے لئی جس طرح دا حالات تقاضا کردا ہے انہوں نے اپنی قوت، اپنی ایٹم اور اپنا ہتھیار و اسلحہ انہوں نے اس دا اہتمام کیتا ہے. مگر سوال علماء اہل سنت تے وے کہ تساں سوائے آپس دے اندر لڑن تو، آپس دے اندر سوائے لڑن تو، سوائے کفار دا مقابلہ کرن تو، سوائے کفار دے خلاف منصوبہ بندی تو، ایک دوسرے دے ہوتے فتوہ بازی تو، بغیر تساں کی کیتا ہے؟ جبکہ قرآن نے تے حکم فرمایا سی کہ تساں ہتھیار لے کے کفار دے مقابلے، یعنی کفار دا اہتمام، اصلے دا ہتھیار دا اہتمام تساں طاغوتی حکومتاں نو ختم کرن دے لئی، اسلام دی حکومت نو قائم کرن دے لئی، اسلامی قوانین نافذ کرن دے لئی تساں کی کیتا ہے. اور اج دا نوجوان او جدید ثقافت دے نام تے بین الاقوامی کھیلاں دے اندر، میدانہ دے اندر، کرکٹ اور شوباز دے میدانہ دے اندر اپنے آپ نو ہیرو ثابت کرنا چاہتا ہے. ٹھیک ہے؟ اور اج دا نوجوان میوزک، ڈسکو، رقص، مخلوط، عورتاں دا مرداں نال، مرداں دا عورتاں دے نال، گانا، بدکاری، اور اس تو بعد یہ ساریاں چیزاں جو کفار دی طرفوں آئیاں نے، جو کہ اسلام نے ممانعت اسلام دے اندر انہاں دے اندر خود نو شامل کر کے اور کفار دی طرفوں آئے ہوئے برائی دے سیلاب دے اندر خود نو بہا کے جڑا نوجوان اس سطح تے پہنچ گیا ہے اس دے اندر جذبہ جہاد کتھوں پیدا ہوئے دا؟ جذبہ جہاد کتھوں پیدا ہوئے دا؟ جبکہ کفار دیاں سازشاں، کفار دے منصوبے او واضح نے. انہوں نے اپنی تعلیم دے ذریعے، انہوں نے مختلف فرقیاں دے ذریعے انہوں نے جہاد دے اتے حملہ کیتا، کیونکہ جہاد ہی او عمل سی، اسلام دا او رکن سی جس دے نال اللہ دے قوانین دنیا دے اندر غالب ہونے سن، دنیا دے اندر نافذ ہونے سن. توجہ ہے؟ قرآن مجید فرقان حمید پڑھو. فرمایا فلا تہنو، اے سورہ محمد شریف آیت نمبر 35. فرمایا فلا تہنو وتدعو الی السلم وانتم الاعلون واللہ معکم ولن یترکم اعمالکم. اس آیہ مقدسہ دے اندر اللہ تعالیٰ نے حکم نامہ جاری فرمایا. فرمایا مسلمانوں ہمت نہیں ہارنی. بولو ذرا، ہمت ہے، ہمت نہیں ہارنی. ہمت ہارے دا کم، بابا جی رضوی صاحب پڑھ دے ہوندے سن، ہمت ہارے دا کم مرد دلیری نہیں. وہ بالکل یہ شعر جڑا ہے قرآن دا ترجمہ ہے. ہمت، بولو بولو، ہمت ہارے دا کم مرد دلیری نہیں. دلیرہ دا کم ہوندا ہے ہمت دے نال کم لینا. تو قرآن نے فرمایا فلا تہنوا وتدعوا
الی السلم وانتم الاعلون واللہ معکم ولن یترکم اعمالکم. فرمایا تسا ہمت نہیں ہرنی اور کفار نو صلح دی دعوت نہیں دینی, انہاں نو صلح دی دعوت نہیں دینی, انہاں دے نال تعلقات قائم نہیں کرنے, انہاں دے نال مل نہیں بیٹھنا. تو کی کرنا ہے؟ فرمایا اللہ تعالیٰ داڑے اعمال ضبط نہیں فرمائے دا بلکہ اللہ تعالیٰ دانو اجر عطا فرمائے دا. سوال ہے وے کہ 3 آیات مقدسہ پڑھیاں نے جنہ دے اندر جہاد دا حکم ہے, انشاءاللہ آگاں بھی پڑھاں دا. ہاں, جہاد دا حکم عطا فرمایا گیا. کی فرمایا کہ انہاں دے نال تعلقات قائم نہیں کرنے بلکہ ہمت بھی نہیں ہارنی بلکہ انہاں دے نال لڑنا ہے. تو سوال ہے وے کیا, اور یہ سوال ہوندا ہے معاشرے دے اندر, یہ سوال ہوندا ہے لو جی ساڈے واسطے غیبی مدد نہیں آ رہی, ساڈے کول مادی طاقت نہیں ہے, مادی اسلحہ نہیں ہے, قوت نہیں ہے کفار دے مقابلے دے اندر, اللہ تعالیٰ دی طرف ساڈے کول مدد نہیں آ رہی اور سانو کفار دے اتے غلبہ نہیں ہے. یہ سوال ہوندا ہے نا, مدد نہیں آ رہی, کفار دے اتے غلبہ نہیں ہو رہا. تو میرے دوست میرے عزیز, یہ جتنی آیات مقدسہ نے یہ ساریاں صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین دے بارے نازل ہوئیاں نے. صحابہ اکرام دا او ایمان, او جذبہ, او ولولہ, او ذوق شہادت, او ذوق اطاعت مصطفیٰ جو ہے سی صحابہ اکرام دے اندر, اللہ نے قرآن دے اندر وہ بیان فرمایا ہے. فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا. فرمایا لوگو ایمان انج لیاؤ جویں میرے محبوب دے یاراں نے ایمان لے آندا ہے. ایمان کنج لیاؤ جویں میرے محبوب دے, بولو بولو, جویں میرے محبوب دے یاراں نے ایمان لے آندا ہے. اگر اج دا مسلمان او ولولہ, او جوش, او ایمان دی قوت, او اعمال مضبوط اور او ذوق شہادت, شوق شہادت جو صحابہ کرام دے اندر سی, اگر اج دا نوجوان وہ اپنے اندر پیدا فرما لوے, واللہ باللہ تاللہ قرآن دا حکم ہے کہ اللہ تعالیٰ انہاں دی مدد فرمائے دا, انہاں دی مدد فرمائے دا. مگر ساڈے اندر وہ ایمان ہی نہیں, ساڈے وہ اعمال ہی نہیں, ساڈیاں وہ نیتیں ہی نہیں, ساڈے اندر وہ شوق ہی نہیں, وہ ذوق ہی نہیں, وہ جذبہ ہی نہیں جو امام الانبیاء دے صحابہ دے اندر سی. ساڈے اتے مدد کیویں آوے, ساڈے نال مدد کیویں آوے. اللہ اکبر. رب کائنات نے انہاں قوماں دی مدد فرمائی ہے جنہاں قوماں نے اپنی مدد آپ کیتی ہے. ہاں جی, اللہ نے مدد فرمائی ہے, بڑیاں قوماں دی مدد فرمائی ہے, مگر انہاں دی مدد فرمائی ہے جنہاں نے اپنی مدد آپ کیتی ہے. اگر اساں شکوہ کریے کہ کفار دے مقابلے دے اندر ساڈی مدد نہیں ہو رہی, ہاں جی ساڈے کولوں طاقت نہیں, تے سوال اے وے اساں شکوہ کریے کہ ساڈے وال مدد نہیں آ رہی, ساڈے کول طاقت نہیں, غیبی مدد نہیں آ رہی, اور روحانی قوت جڑی صحابہ کرام دے کول سی او ساڈے کول نہیں. تو سوال اے وے اساں اللہ دے دین دی مدد واسطے کدوں کھڑے ہوئے ہاں؟ اساں دین دے لئی کی کیتا ہے؟ اساں دین دی سر بلندی دے لئی, دین دی خدمت دے لئی اساں کی کیتا ہے؟ اساں کدوں کفار دے مقابلے دے اندر نکلے ہاں اور کدوں اساں کفار دے نال مقابلہ کرنا چاہے؟ تو اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم. فرمایا اے ایمان والےو, اگر تساں اللہ دے دین دی مدد کرو دے اللہ تساں دی مدد فرمائے گا, اللہ تساں دی مدد فرمائے گا. اور رب تہاڈی میدان جنگ دے اندر, جنگ دے میدان دے اندر اللہ دانو ثابت قدم رکھے دا ویثبت اقدامکم. میرے دوست پہلے خود دین دے اتے چلن والا بنو, دین دی مدد کرن والا بنو,
نماز پڑھنے اپنے لئی، حج کرنے اپنے لئی، روزہ رکھنے اپنے لئی، سمجھ آ رہی گل دی؟ زکات دینے اپنے لئی، یہ سارے عمل اپنے لئی کرنے مگر دین لئی کی کیتا ہے؟ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرما دیتا، اے میں اپنے کولوں گل نہیں کر رہا کہ جڑے لوگ اپنی مدد نہیں کرنا چاہتے رب بھی انہاں دی مدد نہیں کردا، بلکہ اللہ دا قرآن ہے اے میرے سامنے، سورۃ الرعد آیت نمبر 11، اللہ نے قرآن دے اندر فرمایا ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم، فرمایا جیڑیاں قوماں اللہ دے دین دیاں مدد نہیں کر دی، فرمایا جیڑی قوم اپنی حالت خود نہیں بدلنا چاہتی، جیڑی قوم اپنی حالت خود نہیں بدلنا چاہتی، فرمایا اللہ بھی اس قوم دی حالت بدلدا، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسہم، فرمایا اللہ اس سے قوم دی حالت بدلدا ہے جیڑی قوم اپنی حالت بدلنا چاہتی ہے، مگر جیڑی قوم اپنی حالت نہیں بدلنا چاہتی، فرمایا اللہ بھی اس قوم دی حالت بدلدا نہیں۔ ترجمہ جس مرضی مصنف دا اٹھا لو، یہی ترجمہ ہے جو میں کیتا ہے۔ تو میرے دوست اساں چونکہ میرا موضوع جہاد دے متعلق ہے، عظمت جہاد ہے اور فضائل جہاد ہے، تے ساریاں گلاں بھی جہاد دے متعلق ہونیاں نے، تو فرمایا جو قوم اپنی مدد خود نہیں کرنا چاہتی اللہ بھی ان کی مدد نہیں کرنا چاہتا، نہ کرتا ہے۔ اساں مال دی لالچ چاہ کے، مال دی ہرس چاہ کے، دنیا دی ہرس چاہ کے معیشت تباہ ہو جائے دی، ملک تباہ ہو جائے دا، اساں انہاں چیزاں تو گھبرا کے اللہ دے دین تو رخ موڑ لیا اور جہاد تو اساں مخ موڑ لیا، جبکہ اللہ تعالیٰ نے قرآن دے اندر فرمایا سورہ محمد شریف دے اندر انما الحیات الدنیا لعب و لہو وان تؤمنوا وتتقوا یؤتکم اجورکم ولا یسألکم اموالکم، فرمایا دنیا دا مال و متاع، فرمایا ایک کھیل ہے، ایک تماشا ہے۔ کی فرمایا؟ ایک کھیل ایک تماشا ہے، فرمایا متقی بنو، مومن بنو، پرہیزگار بنو، اور فرمایا کہ تساں مال دی لالچ چاہ کے، مال دی ہرس چاہ کے تساں میرے دین تو رخ نہیں موڑنا، جہاد تو رخ نہیں موڑنا۔ میرے دوستا مال دولت اے زندگی گزارن دے لئی ضروری ہے، زندگی گزارن دے لئی بلکہ دین دے اتے چلن دے لئی بھی ضروری ہے۔ اللہ حضرت رفتہ رضویہ شریف دے اندر فرمایا مال ایک دور آ رہا ہے، فرمایا اس دور دے اندر دین دے کام مال تو بغیر نہیں ہون دے، تو بالکل یہی دور ہے، مگر یاد رکھنا نماز بغیر مال تو نہیں، روزہ بغیر مال تو نہیں، زکات بغیر مال تو نہیں، حج بغیر مال تو نہیں، اسلام دے سارے رکن او مال دے ذریعے ہی نے، مگر یاد رکھنا بزرگاں نے مثال دیتی بڑی پیاری، انہوں نے فرمایا جس طرح کشتی پانی دے اتے چل دیئے، کشتی پانی دے اتے چل دیئے، پانی تو نفع حاصل کر دیئے، مگر پانی اپنے اندر داخل نہیں ہون دیں دی۔ اس طرح فرمایا اے انسان تیری زندگی ہے، تیری زندگی نو مال و دولت دی ضرورت ہے، دنیا دے اندر زندگی گزارن دے لئی تینو مال دی ضرورت ہے، تو مال تو نفع حاصل کر، مگر اس مال نو دل دے اندر جگہ نہیں دینی، کیونکہ دل تیری جلوہ گاہ خدا ہے، خدا دی جلوہ گاہ ہے۔ فرمایا اگر پانی دے اندر، کشتی دے اندر پانی داخل ہو جاوے، فرمایا وہ کشتی نو ڈبول جاوے دا، فرمایا اگر تیرے دل دے اندر دنیا دی محبت داخل ہو گئی، مال دی محبت داخل ہو گئی، اولاد دی محبت داخل ہو گئی، فرمایا پھر تم ہی غرق ہو جائیں دا۔ اس لئے فرمایا دل دے اندر جگہ نہیں دینی، کیونکہ تیرا دل مالک خدا دی جلوہ گاہ ہے۔ تو آؤ قرآن مجید فرقان حمید نے انہاں لوگاں دی مذمت فرمائی جنہاں لوگاں نے جہاد تو رخ موڑیا، منہ پھیریا۔ اے میرے سامنے سورہ توبہ شریف آیت نمبر 86 آیت نمبر 87 اللہ نے فرمایا وَإِذَا أُنزِلَتْ سُورَةٌ أَنْ آمِنُوا بِاللَّهِ وَجَاهِدُوا مَعَ رَسُولِهِ اسْتَأْذَنَكَ أُولُو الطَّوْلِ مِنْهُمْ وَقَالُوا ذَرْنَا مَعَ الْقَاعِدِينَ۔ فرمایا حبیب کفار، فرمایا حبیب جب ان کے پاس میری صورت آتی ہے
میرا حکم آتا ہے کہ میرے رسول کے ساتھ جہاد کے لیے نکلو، تو اگوں جڑے کفار سن وہ کی کردے سن؟ طاقت ہون دے باوجود قرآن فرما رہا ہے استأذنک اولو الطول منہم وقالوا ذرنا نکن مع القاعدین، طاقت ہون دے باوجود منافقین وہ ہیلے کر دے، پانے کر دے، حضور ساڈے بیوی نے، ساڈے بچے نے، ساڈا قبیلہ، ساڈا کنبہ، ساڈا مال، ساڈی تجارت، اے تے ہر شے پھر غیر لے جان دے اگر اساں جہاد دے اندر شہید ہو گئے۔ اللہ نے فرمایا کہ منافقین دی نشانی ہے کہ جدو انہاں نو جہاد دا حکم ہوندا ہے پھر وہ جہاد دے وقت ہیلے بہانے کردے نے، اپنا ملک سامنے لے آوندے نے۔ قرآن ہے، ہاں جی میں میرے نال ناراض نہیں، قرآن ہے فرمایا جدو کفار اے منافقین نو حکم ہوندا ہے کہ جہاد کرو پھر انہاں نو بیوی بچے یاد آ جاندے نے۔ ہاں جی قرآن نے اے ویکھو ردو بین یکونوا مع الخوالف وطبع علی قلوبہم فہم لا یفقہون، فرمایا وہ کہندے نے حضور ساڈے بیوی بچے، ساڈا مال و متاع، ساڈا قبیلہ، ساڈا جناب کنبہ، ساڈی تجارت یہ سب ویران ہو جائے دی، کوئی اور حملے کر کے لے جائے دا۔ فرمایا پھر جہاد تو نس دینے، ہیلے بہانے کر دینے۔ اللہ اکبر۔ اس آیت مقدسہ دے اندر منافقین دی منافقت اللہ نے بیان کی تھی کہ جدو انہاں نو جہاد دا حکم ہوندا ہے طاقت ہون دے باوجود ہیلے بہانے کر دینے۔ اس انہاں لوگاں نو بھی نصیحت حاصل کرنی چاہی دیئے جنہاں لوگاں دے کول طاقت ہے، اسلحہ ہے، ہتھیار ہے، ایٹم ہے، مگر اج کفار دے رحم و کرم دے اتے مسلماناں نو، فلسطین والیاں نو، لبنان والیاں نو، برما والیاں نو، کشمیر دے مسلماناں نو انہاں نے کفار دے رحم و کرم دے اتے چھوڑ دیتا ہے۔ اس آیت مقدسہ تو انہاں لوگاں نو نصیحت حاصل کرنی چاہی دیئے جنہاں لوگاں دے کو طاقت ہے، ہر طرح دے اسباب موجود نے، مگر طاقت ہوندیا او خاموش بیٹھے نے اور تماشا ویکھ رہے نے۔ میں قرآن دی تفسیر بیان کر رہا ہوں، میں اپنے کو انشاءاللہ کوئی گل نہیں کراں دا، اگر میں کوئی گل اپنی طرفوں کرا میں مجرم، جے قرآن تو باہر کرا میں مجرم، جے قرآن دے مطابق کرا پھر من لو، پھر من لو۔ اللہ نے منافقان دیئے علامت بیان کی تھی، یہ فرمایا جہاد تو نستے نے، اور اس آیت مقدسہ تو انہاں لوگاں نو بھی نصیحت حاصل کرنی چاہی دیئے جڑے لوگ طاقت ہوندیا اسلامی عقائد و نظریات، اہل سنت دے عقائد و نظریات دے اتے طاقت ہون دے باوجود بجائے پہرا دین دے انہاں نے عوام اہل سنت نو بد مذہبہ دے رحم و کرم دے اتے چھوڑ دیتا۔ او اہل سنت دی عوام اور مسلمانہ دا دین بگاڑ رہن، ایمان بگاڑ رہن، عقیدہ بگاڑ رہن، اور اس آیت تو انہاں لوگاں نو بھی نصیحت حاصل کرنی چاہی دیئے جڑے لوگ گناہ دے اتوں روکن دی طاقت دے باوجود، گناہ دے اتوں روکن دی طاقت دے باوجود اللہ دی دھرتی دے اتے، کائنات دے اندر، رب دی سرزمین دے اتے، رب دی زمین دے اتے او جناب گناہ منو ویکھ رہے نے اور گناہ اکھاں دے نال ویکھ رہے نے اور روک نہیں رہے۔ اس واسطے علماء نے جمعے دے خطبے دے اندر لکھیا اللہم منصر من نصر دین سیدنا و مولانا محمد صلی اللہ علیہ وسلم، فرمایا اے اللہ تو انہاں لوگاں دی مدد فرما جڑے لوگ تیرے دین دی مدد کردے نے، جڑے لوگ تیرے حبیب دی دین دی مدد کردے نے، اور یا اللہ تو انہاں لوگاں دی مدد نہ فرما جڑے لوگ تیرے دین دی مدد نہیں کردے، وَطُبِعَ عَلَىٰ قُلُوبِهِمْ، فرمایا جڑے لوگ اساں دے دین دی مدد نہیں کردے، فرمایا وَطُبِعَ عَلَىٰ قُلُوبِهِمْ، اساں انہاں دے دلاں دے اتے مہر کر دیتی ہے۔ توجہ ہے گل؟ آؤ ہن ذرا صحابہ اکرام دا جذبہ جہاد، شوق اور ذوق سنو قرآن دے وچوں۔ اے سورہ توبہ شریف آیت نمبر 96 اللہ نے بیان فرمایا، فرمایا وَلَا عَلَى الَّذِينَ اِذَا مَا أَتَوْكَ لِتَحْمِلَهُمْ قُلْتَ لَا أَجِدُ مَا أَحْمِلُكُمْ عَلَيْهِ تَوَلَّوْا وَأَعْيُنُهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ حَزَنًا أَلَّا يَجِدُوا مَا يُنْفِقُونَ۔ سبحان اللہ کہہ دیتا کرو جدو قرآن سنے، لازمی ساڑی جڑی عوام ہے نا یہ جدو شعر پڑھی دے نا ادو بڑی سبحان اللہ دینا، جدو قرآن پڑھی دا ادو جناب چپ کر کے بیٹھے ہوندے نے۔ توجہ ہے؟ وقت تھوڑا میں موضوع مختصر کرنا۔ اللہ نے قرآن دے اندر بیان فرمایا، حضرت عبداللہ ابن عباس اس حدیث دے راوی نے، اس نو اے میرے سامنے
جناب تفسیر ابن ابی حاتم میں انہاں نے سایت دے تحت لکھیا صحابہ اکرام دی ایک جماعت میرے نبی صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آئی. میرے نبی صلی اللہ علیہ وسلم نے جہاد دا حکم فرمایا, فرمایا لوگوں چلو جہاد دے لئی. ایک جماعت آئی, عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سانو سامان عطا فرماؤ, سانو سواری عطا فرماؤ. میرے نبی نے فرمایا اللہ دی قسم میرے کول سواری نہیں ہے. جدو صحابہ اونا صحابہ دے کول نہ زادے سفر نہ سواری, جدو میرے نبی نے گل فرمائی صحابہ اکرام روندے ہوئے آنسو بہاندے ہوئے, قرآن دے لفظ نے فرمایا جب وہ آنسو بہا کر واپس جا رہے تھے, جب وہ آنسو بہا کر واپس جا رہے تھے, صحابہ اکرام روندے ہوئے گڑ گراندے ہوئے واپس جا رہے نے. ایک طرف وہ منافقین جنہ دے کول ساز و سامان ہے, ہر طرح دا اسلحہ مہیا ہے, سواری بھی ہے وے جناب, پھر وہ ہیلے بہانے کر رہے نے. قرآن انہاں دے ہیلے بہانے دے اتے بھی گواہ ہے اور صحابہ دے اس عذر دے اتے بھی گواہ ہے کہ صحابہ روندے ہوئے واپس گئے. اور ایک طرف وہ منافقین, اللہ اکبر میرے دوست آہن ذرا میں تینوں اگلی آیات مقدسہ دے نال اپنے بیان نو شروع کرنا جے ذوق ہوئے تو سبحان اللہ بولو. ایک طرف منافق, ایک طرف صحابہ انہاں دے کول سواری نہیں سامان نہیں. ایک طرف منافق جنہاں دے کول سواری ہے ساز و سامان ہے, ہر چیز مہیا ہون دے باوجود ہیلے بہانے کر رہے ہیں. ایک طرف صحابہ جنہاں دے کول کوئی شے نہیں رو رہے نے. اس آیت دے اندر صحابہ اکرام دا جذبہ بیان کیتا گیا, صحابہ اکرام دا شوق بیان کیتا گیا, صحابہ اکرام دی اطاعت بیان کیتی گئی. ارشاد ربانی نے فرمایا قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن تردونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتى يأتي الله بأمره والله لا يهدي القوم الفاسقين. امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں ذرا غور کر. میں سنی نوجوان ذرا تیرے سامنے اللہ دے قرآن پڑھیا تیرے سامنے. اللہ نے فرمایا اے حبیب انہوں فرما دیو اگر تسا اپنے باپ تے دادا دے نالو آباؤکم و ابناؤکم, اگر داڑے بیٹیاں تے بیٹے و اخوانکم تے تاڑے برا و ازواجکم تے تاڑیاں عورتاں و عشیرتکم تے تاڑے جناب رشتہ دار بلادری عزیز و اقارب و اموال اقترفتموها تے تاڑے جناب مال و تجارت تخشون کسادہا تے تاڑیاں تجارتاں جناب جنہ دے جناب جن دے تانو کاٹے دا خدشہ رہندا ہے و مساکن تردونہا تے تاڑیاں رہن دیاں عمارتاں جنہ دے اندر تسی رہندے جے تاڑے جناب قبیلے کمے تے تاڑے ملک. فرمایا احب الیکم من اللہ و رسولہ, اللہ نے فرمایا فتربصوا حتی یأتی اللہ, فرمایا اگر اللہ تے اللہ دے رسول دے نال اور اس دے رستے دے اندر جہاد دے نالو جے زیادہ محبوب نے. یہ فرمایا جے جہاد دے نالو کون کون, باپ دادا بیٹے بیٹیاں عزیز و اقارب رشتہ دار مکان. کیونکہ میرے مسلمان نوجوان سنی بھائی عموماً بندے نو انہاں چیزاں دے نال ہی پیار ہوندا ہے, یا باپ دادا دے نال پیار ہوندا ہے, یا عزیز و اقارب دے نال پیار ہوندا ہے, یا بیٹی تے بیٹیاں نال پیار ہوندا ہے, یا جناب اپنے مال تجارت دے نال پیار ہوندا ہے. اللہ وعدہ لا شریک مولا نے تیری میری رسی نو تناواں وانگو چھک کے دس دیتا. فرمایا اودو تک بندہ مومن نہیں ہو سکدا جدو تک میرے یار دی بارگاہ دے اندر آ کے نہ جھکے. فرمایا میرے رستے دے اندر جہاد دے نالوں, فرمایا میرے محبوب دی محبت دے نالوں. اگر انہاں دے دلاں دے اندر اپنے باپ دادا دی زیادہ محبت آ گئی, فرمایا حتی یاتی اللہ بی امری, فرمایا پھر اللہ دے عذاب دا انتظار کرے آجے. واللہ لا یہدی القوم الفاسقین,
تے اللہ فاسق قوم نو کدی ہدایت نہیں دیندا۔ میرے مسلمان سنی نوجوان ذرا غور کر، اج دے مسلمان دے ول ذرا مشاہدہ کر، اج دے حالات نو ویکھ، اج دے نوجوان نے، اج دے مسلمان نے جناب ملک دی خاطر کی جی معیشت تباہ ہو جائے دی، کی جی ملک تباہ ہو جائے دا، کی جی قوم تباہ ہو جائے دی، اساں جہاد نہیں کر دے، اساں کفار دے نال نہیں لڑ دے۔ ادھر ویکھ میرے سنی مسلمان ذرا غور کر، آ تیرے سامنے سنن نسائی شریف دی حدیث پیش کرنا وا۔ حضرت جناب میرے نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرت صبرہ بن فاقہ اس حدیث دے راوی نے، نسائی شریف دی حدیث 3134 نمبر حدیث ہے۔ حضرت سمرہ بن فاقہ فرماندے نے، فرمایا میں نبی پاک دی بارگاہ دے اندر سا، میں ویکھیا نبی پاک بیان فرما رہے نے، فرمایا اے میرے غلامو، جدو مسلمان بندہ اسلام قبول کرن لگدا ہے، جدو کافر بندہ اسلام قبول کرن لگدا ہے، شیطان آ کے ان دے رستے دے اندر بیٹھ جاندا ہے، انہوں کہندا ہے کی ہو گیا تینوں؟ جناب اپنے ابا و اجداد دا دین چھوڑ چلے آئے، اپنے وڈیاں دا دین چھوڑ چلے آئے، چھٹ اس دین کیڑا دین قبول کر رہے آئے؟ میرے نبی نے فرمایا مگر او بندہ شیطان دی گل نو رد کر کے اسلام نو قبول کر لیندا ہے، اسلام نو قبول کر لیندا ہے۔ میرے نبی پاک نے فرمایا پھر وہ اللہ دے دین دی خاطر ہجرت کرنا چاہندا ہے، ہجرت کرنا چاہندا ہے تے شیطان آ کے او دے رستے دے اندر بہ جاندا ہے، آ کے تے اونوں کہندا ہے جناب تو اپنے جناب عزیز و قارب نو چھوڑ کے چلے آئے، رشتہ دار تے بلادری نو چھوڑ کے چلے آئے، جناب اے تیرے مال متا ہر چیز نو چھوڑ کے چلے آئے، وطن نو چھوڑ کے چلے آئے، مگر فرمایا میرے رستے دے اندر جہاد کرن والا فرمایا شیطان دی گل نو رد کر کے اگاں چلدا ہے۔ فرمایا تیسری چیز جہاد ہے، فرمایا جدو بندہ جہاد کرن لگدا ہے، فرمایا شیطان آ کے ان دے رستے دے اندر بہ جاندا ہے، آ کے کہندا ہے جناب تو جہاد کرے دا تیری بیوی بیوہ ہو جائے دی، کسی ہور دے نال نکاح کر لوے دی، تیرے بچے یتیم ہو جان دے، تیرے مال کوئی ہور لے کے جان دے۔ میرے نبی پاک نے فرمایا بندہ پھر شیطان دی اس گل نو وی رد کردا ہے تے پھر بندہ اللہ تعالیٰ دے رستے دے اندر جام شہادت نوش کردا ہے تے اللہ تعالیٰ اس نو جنت عطا فرماندا ہے، کیونکہ اللہ دا قرآن ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ فرمایا میں مومنہ دے نال سودا کر لیا ہے، میں سودا کر لیا ہے، یا رب العالمین سودا کادا کیتائی؟ فرمایا ان اللہ اشترى من المؤمنین انفسهم، فرمایا میں مومنہ دیاں جاناں بھی لے لیاں نے، ان اللہ اشترى من المؤمنین انفسهم، فرمایا میں مومنہ دیاں جاناں بھی لے لیاں نے، واموالہم تے مومنہ دے مال بھی لے لینے، مومنہ دے مال بھی بولو بولو مومنہ دے، فرمایا میں مومنہ دیاں جاناں بھی لے لیاں نے، اے میں مومنہ دے مال بھی لے لینے، یا رب العالمین پھر سودا کر دیتا ہی، پھر دیتا کیا؟ فرمایا وَأَمْوَالَهُمْ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ، فرمایا میں جاناں بھی لے لیاں نے، مال بھی لے لینے، بدلے دے اندر جنت عطا فرما دیتی ہے۔ فرمایا غازی ممتاز قادری دے نال سودا کر لیا ہے، علم الدین شہید دے نال سودا کر لیا ہے، مولا علی شیر خدا دے نال سودا کر لیا ہے، عثمان غنی دے نال میں سودا کر لیا ہے۔ سودا کی کیتا ہے؟ فرمایا میں نبی دے غلاماں دیاں جاناں تے مال لے کے بدلے دے اندر اونا نو جنت عطا فرمائیے۔ آ تیرے سامنے ایک صحابی دا عمل پیش کرنا وا، حضرت ابو عبیدہ صحابی رسول نے جدو جنگ بدر لڑ رہے نے، میدان بدر دے اندر جنگ بدر میرے نبی دے صحابہ لڑ دے پینے، حضرت ابو عبیدہ دے سامنے آپ دا والد آیا، آکے تے جناب اپنے بتاں دی تعریف کرن لگ پیا، کہندا بیٹا میرے بت بڑی شان والے نے، بڑی شوکت والے نے، اپنے بتاں دی شان بیان کردہ ہے۔ حضرت ابو عبیدہ نے ان جناب بار بار اپنے بیٹے عبیدہ دے سامنے اپنے خداواں دیاں تعریفاں پیا کردہ ہے۔ حضرت ابو عبیدہ نے باپ دا سر قلم کر دیتا ہے۔ حضرت ابو عبیدہ دے اس عمل دے اتے اللہ دا قرآن نازل ہویا۔
اللہ دا قرآن نازل ہویا تے اللہ نے فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر، فرمایا سونیا جنہ لوگاں نے اللہ تے یوم آخرت تے ایمان لیاندا ہے یوادون من حاد اللہ ورسولہ، فرمایا او اللہ تے اللہ دے رسول دے نال انی محبت کر دینے، اللہ تے اللہ دے رسول دی محبت دے اتوں جناب او پاویں او اللہ دے رسول دی خاطر او اللہ دے دشمناں دے نال محبت نہیں کر دے، فرمایا پاویں او دشمن آباءہم، پاویں اونا دے باپ ہون، فرمایا اللہ تے اللہ دے رسول دے دشمنہ دے نال اے مازاق دے کاجل والیا تیرے غلامہ دا مقام ہے وے، تیرے محبوبہ دی شان ہے وے، فرمایا او اللہ تے اللہ دے رسول دے دشمنہ دے نال محبت نہیں کر دے، پاویں او دشمن اونا دے آباءہم اونا دے پاپ ہون، و ابناءہم تے پاویں اونا دے بیٹے ہون، و اخوانہم تے پاویں اونا دے پرا ہون، و عشیرتہم تے پاویں اونا دے رشتہ دار ہون، پاویں رشتہ دار ہون، پاویں پرا ہون، پاویں بیٹے ہون، فرمایا محبوبہ تیرے غلاماں دی شان ہے وے کہ انہاں دے نال محبت کر دے، تے ساڈے پھولے پالے سنی اے نہیں ویندے کہ ان دے دل دے اندر عظمت مصطفیٰ کنی کوئیں، ان دے دل دے اندر عظمت صدیق اکبر کنی کوئیں، ان دے دل دے اندر اما عائشہ دی شان عظمت کنی ہے، اے جنازے اندر بھی چلے جاندے نے، اے جناب رشتے لل بھی لیندے نے، رشتے دے بھی لیندے نے، سارے تعلقات انہاں دے نال قائم رکھ دے نے، مگر قرآن فرما رہا ہے محبوب تیرے غلاماں دی شان اے وے کہ او تیرے دشمناں دے نال محبت نہیں کرن دے، وعشیرتہم پاویں او اونا دے رشتہ دار نے، اساں بلادریاں وینیاں نک وینیاں نک وینیاں بلادریاں وینیاں جی ساڈی بلادری ہے مگر اے نہیں ویندے، اے دین دے مطابق چلدا ہے نہ نہیں چلدا، اے عظمت مصطفیٰ دا منکر ہے یا عظمت مصطفیٰ نو منن والا ہے، اے صحابہ دا منکر ہے یا صحابہ نو منن والا ہے، مگر نہ او مسلمانہ ایمان والا قرآن نے فرما دیتا اوے جڑا اللہ دے دشمنہ دے نال اللہ دے محبوب دے دشمنہ دے نال محبت نہیں کردا، پاویں انہاں دا باپ ہی کیوں نہ، توجہ ہے، فرمایا اولئک کتب فی قلوبہم الایمان، فرمایا اللہ نے ان کے دلوں میں ایمان کو مزین فرما دیا،